حضرت سلیمان علیہ السلام اپنے لاؤ لشکر سمیت آ رہے ہیں. ایک وادی دے اندر چیمٹیاں اور کیڑیاں رزق دی تلاش پھر رہی ہیں. اللہ نے چیمٹیاں دی ملکہ نو وکھایا کہ ویکھ حضرت سلیمان آ رہے ہیں، انہاں نال انسان بھی ہیں، ہاتھی بھی، گھوڑے بھی، لاؤ لشکر ہے تے اتھاؤں گزرنا نے تے تیری رعایا میدان تے وادی چ پھر رہی ہے، کدائیں انہاں دے پیراں تلے آ کے چتھی نہ ونجے. اے ملکہ نو اللہ نے وکھایا. وہ چیمٹیاں دی جڑی ملکہ ہے، اس ملکہ نے اپنی چیمٹیاں نو حکم دیتا، یا ایھا النمل ادخلوا مساکنکم. اے میری رعایا، اے چیمٹیو، اپنے اپنے سوراخاں چ، اپنے اپنے گھراں چ، اپنے اپنے بلاں وچ جلدی کرو تے داخل ہو جاؤ. چیمٹیاں آکھیا حالے وقت پورا نہیں ہویا، حالے روزی پوری چنی نہیں، تے خلاف معمول واپسی دا حکم کیوں؟ ملکہ آکھیا اے مناظرے دا ٹائم نہیں تے بحث دا ٹائم نہیں. لا یحتمنکم سلیمان وجنودہ. سلیمان دا لشکر آ رہا، کدائی تہان اپنے پیراں تلے سلیمان اور اس دا لشکر چتھ نہ دے، کچلیاں نہ جاؤ، کچلیاں نہ جاؤ، اپنا بچاؤ کرو تے اپنے اپنے سوراخاں جاؤ. یہ چیمٹیاں دی ملکہ ہے، چیمٹیاں دی وزیر اعظم تے رعایا دا کیڑا خیال اس ساڈے حکمراناں نالوں تا او چنگی آئی. اس نو فکر آئی میری رعایا کدائیں مر نہ جائے، میری رعایا کدائیں کچلی نہ جائے، چلی جاؤ اپنے سوراخاں دے اندر. سلیمان دا لشکر آ رہا تو ان اپنے پیراں تلے چتھ نہ دے. چیمٹیاں آکھیا ادوں آدھیے پیغمبر ہے، ادوں آدھیے پیغمبر دے یارن، پھر آکھ دیے سن معصوماں نو اپنے پیراں تلے چتھ دیویں. ہووے پیغمبر تے ہومن پیغمبر دے یار تے ظلم کرن کیڑیاں تے، اے کنجے ہو سکدا؟ ملکہ آکھیا لا یحتمنکم سلیمان وجنودہ. جیڑے ویلے سلیمان تے سلیمان دا لشکر تہان اپنے پیراں تلے چتھے سن نا، انہاں نو اپنے پیراں دے تلے دا پتہ بھی کوئی نہ ہو سی. وَهُمْ لَا يَشْعُرُونَ. چیمٹیاں آدھیاں، میرا اشارہ سمجھا سو؟ بہت بہت چپ کر گئے ہو. لالا انہوں نے کھوائی شوائی کوئی شے نہیں، کھوائن چاول. نعرہ نہیں، نعرہ نہیں. من پتہ لگے کہ میری گل سمجھ آ رہی تے میں جڑا اشارہ کر رہے ہیں اس میں لوگ پہنچ گئے اشارے تے. چیمٹیاں آدھیاں ہوون پیغمبر دے ساتھی، ہومن پیغمبر دے یار، حضرت سلیمان دے صحابی تے ظلم کرن کیڑیاں تے. اے کنجی ہو سکدا؟ اے تا چیمٹیاں نو بھی پتہ ہائی بے جڑے نبی دے صحابی ہوندن او چیمٹیاں تے بھی ظلم نہیں کریں دے. تین شرم نہیں آندی جڑا توں عقیدہ بنائی ودا بے ابو بکر تے عمر خاندان علی تے ظلم کر دے رہے ہیں؟
تے سارے افسانے گھڑے نہیں تے ساریاں حکایتاں گھڑیاں نہیں. حضرت عمر اگ چائی تے دروازے تے لے آئے تے حضرت فاطمہ دروازے دے اندروں آ گئیاں تے حضرت عمر دروازے نو اگ لا دتی تے وقت دروازہ ڈھٹھا انہاں دے پہلو تے وقت حمل ہو گیا ضائع. اے بیان کر کر کے لوگاں نو رواندا رہنا, جھوٹیاں روایتاں, جھوٹیاں حکایتاں. میں اس پاسے جانا نہیں چاہتا, میرے کول وقت بھی کوئی نہیں. اکو گل جٹاں کول پوچھنا چاہنا, یہ تیرے دروازے تے کوئی اگ لے کے آ جائے, تیرا دشمن تیرے دروازے نو ساڑن واسطے آ جائے, آپ کمرے چ بیٹھا رہا سے تے بیوی نو دروازے تے بھیجے سے؟ ہرگز نہیں. بولو جٹو بولو, بول دے کیوں نہیں؟ تو حضرت علی دے پلے کے چھوڑیا. چلو حضرت عمر نو تا چھوڑ, حضرت ابو بکر نو چھوڑ, حضرت عثمان نو چھوڑ, حضرت علی دے پلے کے چھوڑے ہی پہ خود گھر بیٹھے رہے تے بیوی عدالت وچ. مندی عقل تہاڈی نہیں. تساں جو مقدمے لڑدے رہندے ہو جائیداداں دے تے زمیناں دے, لڑدے ہو کہ نہیں لڑدے؟ ہن چپ کر گئے ہو. فصل چنگے ہونے تے چنگے لڑدے ہو. چنگے فصل ہونے نا تواڈے جٹاں دے, وا تواڈے مال کھاندے تھانے والے تے وکیل, لڑدے ہو نا وا زمیناں اتے تے جڑا حق ہوندا نے اپنا حق لیندے ہو نا, عدالت وچ ویندے ہو نا, کنجے ویندے ہو؟ نہیں نہیں, بیویاں نو بھیجندے ہو. شرم کرو. اے سمجھایا ہی, اے لوگاں نو دسیا ہی بے میرے نبی نے اے تربیت کیتی ہے اپنے یاراں دی. اساں اہل سنت سرخ روحاں, خدا دی قسم ساڈا سر آسمان تے لگ جاندا جدا لوگ ساڈے کول پوچھدے تہاڈے نبی دے یار کی ہو جائے ہیں. کیا بات ہے. اساں اہل سنت آدیاں سارے صادق ہیں, اساں دیاں سارے متقی ہیں, اساں دیاں سارے راشد ہیں, اساں دیاں ساریاں دی ہتھاں چ رب نے رضا دی سند دتی, اساں دیاں اللہ نے انہاں نو جنت دے پروانے دتے, اساں دیاں انہاں چ ایک بھی جھوٹا نہیں, انہاں چ ایک بھی بے وفا نہیں. تے جے تیرے کول کوئی پوچھے کہ جس نبی دا کلمہ پڑھنا اس دے یار کی ہو جائے ہیں, آکے سارے حضرت علی نو چھوڑ کے حضرت ابوبکر دے پچھو لگ گئے تے حضرت علی دا مکان جلایا تے دروازہ جلایا تے. اے میرے نبی نے تربیت کی تھی. سارے غلط ہو گئے سارے. جیلے تو میرے نبی دے یاراں تے حملہ کرنا نا, اے نبی دے یاراں تے حملہ نہیں, خود نبوت دی تربیت تے حملہ ہے.